نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. گل پائیں دریاں دے مشرف دے جتنے بھی آنے والے معزز سامعین استاد الشرا سارے کو اجازت چاہساں. سب تو پہلے میں نا چیز کا سجاد صاحب دی طرف سے السلام علیکم. تعریف ہے بس اس مالک دی جتے حکم تے دنیا چل دی. تعریف ہے بس اس مالک دی جتے حکم تے دنیا چل دی. دیوے رزق مکوڑے پتھراں وچ نہیں سمجھ انسان نو رل دی. تے او تے حکم تے شمس طلوع ہوندا ہے نالے شام روزانہ ڈھل دی. خلقت دا رازق آپ جو ہویا تا یسر خدائی پہ پل دی. جی محترم دوڑا کا متھا رب دی ذات نو ٹیکیا کر کسے ہور نو قدر روائے. متھا رب دی ذات نو ٹیکیا کر کسے ہور نو قدر روائے. غیر اللہ نو سجدہ نہ کریے بھاویں جتنی ادب دی جائے. تے بچ کملیا شرک دی لعنت تو شرکت تو پاک خدائے. مشرک دی بخشش منڈو کائی نہیں ہے یسر قرآن گواہ. سبحان اللہ. جڑے دیون درس محبتاں دے او لوگ جہان تے گھٹ مل سن. تے جڑے دیون درس محبتاں دے او لوگ جہان تے گھٹ مل سن. ہر منس جائے تے شرک علودہ دل اثر ایمان تے گھٹ مل سن. تے ہر بشر فرعون دے وانگ دسیندہ ہے. فرمان رحمان تے گھٹ مل سن. سارے رولے ایتھے مسلک دے اج لوگ قرآن تے گھٹ مل سن. جی بھائی جان دنیا دا بھی دوڑا گا. جدو ہستیاں ہن مڑ وستیاں ہن. جدو وسیاں مڑ نہیں ہسیاں. تے جدو ہستیاں ہن مڑ وستیاں ہن. جدو وسیاں مڑ نہیں ہسیاں. تے نہیں ساری ساری رات کدی ستیاں کسے انچا نندرا کھسیاں. تے ساری زندگی نہ آزاد ہو سن. ہے جس تے جال چ پھسیاں. روح اثر مسافر ہو گئی ہا او دی تاں وچ رہ گئیاں کسیاں. جی محترم بھائی طارق فراز صاحب بھائی عمر علیم صاحب بھائی عمر علیم صاحب آج آخری آس بھی مک گئی ہے جس آس تے جیندہ وطنا. تے آج آخری آس بھی مک گئی ہے جس آس تے جیندہ وطنا. دل پھڑک پھڑک پھٹکی گیا دے پھٹ اثر نسیندہ وطنا. تے بھا آ گیا ہجر دا گلمے وچ جائی جائی دھرکیندہ وطنا. ہاتھ جاگا وارس ڈاڑیاں تو کمزور مریندہ وطنا. جی محترم بھائی طارق فراز صاحب بھائی طارق فراز صاحب بنا سپنیاں زلفاں کھول سجن. نہ سپنیاں زلفاں کھول سجن. من منت ولیٹ کے رکھ توں بندے اثر دیوانے ہوئے سن جدا سجن ہٹے سے آکھ توں. تے میری اکھیاں نال جے ویکھے کوئی کائنات چ لگدا ہے وقت توں. میں دید نے جان بھی بیچ دیاں دیدار جے ہوئے لکھ توں. جی محترم بھائی مہتاب ریاض صاحب بھائی تصور گندر صاحب ساڈی تنظیم گول پنج دریاواں دے نائب صدر بھائی تصور گندر صاحب حال دبئی انہاں دی نظر سپیشل دوڑ ہے بھائی یوسف جوزی صاحب. من منت میری بے درد سجن من لگیاں چھوڑ کے وانج نہیں. من منت میری بے درد سجن من لگیاں چھوڑ کے وانج نہیں. توئے وگ ونجنا ہے تیری یاداں وچ میری بالکل سکنی ہنج نہیں. تے راسی ہجر دا سایہ جگر ہوتے خوشیاں دی ڈھگنی جنج نہیں. زر مال جگیر دی چڑتل وچ دے اثر نو بیلیا رنج نہیں. محترم بھائی مظہر رسید صاحب بس ساڈے ویکھ کے بخت بلندیاں تے ساڈے ویکھ کے بخت بلندیاں تے ساڈی یار خوشامد کار نہیں. تے اساں بالکل اثر و سگوے ہاں کہ لگ سرخاب دے پار نہیں. تے اساں پیسہ مذہب بڑھایا نہیں. ساڈی چند کمزوری زار نہیں. سجنا واسطے ہاتھ متائی ہاسے بھاویں اپنا بنیا گھر نہیں. جی بہت شکریہ محترم یوسف صاحب محترم علیم صدق صاحب. ایک سبب کے طور پہ توصیف جمال دا بند دے گا. تیری ظلم تے ریشم رشک کرے تیری ظلم تے ریشم رشک کرے. فاتحہ حسن دے اس میدان ہے تاکہ چند دی چمک جبین اتے یاوے جان چکور دی جان ہے. سونے لباں دے بول سریلے مٹھڑے بول بول دی چہک ویران ہے. ہورا مائی دی اثر تعریف کر
جی محترم بھائی یوسف چودھری صاحب، میرا فرشتہ چند ایک عرضی من دیدار کرا شالا جند جیوی. بھائی عمر علیم صاحب، میرا فرشتہ چند ایک عرضی من دیدار کرا شالا جند جیوی. پا اکش کجل تیری ترچھی نظر رخسار سجا شالا جند جیوی. تے ہووی وقت بلند اللہ لاوی رنگ نہ ہور ستا شالا جند جیوی. اینی آخری سا میں اثر دے پشا وطن تے آ شالا جند جیوی. جی بہت شکریہ محترم. دوڑا پا ایک دھرتی چھان کے سجن بنایا، ایک دھرتی چھان کے سجن بنایا. ہاں اثر سکون وکھیاں دا لگی نظر جو کئی بدنیتے دی گیا بدل ماحول سمان دا. تا میرا تن جو سی گیا ہجر دے وچ او بن گیا ہور کنا دا. او چہرہ اج کل دسدا نہیں جڑا زامن ہا دنیا دا. جی محترم بھائی عثمان اللہ صاحب، بھائی عثمان اللہ صاحب مینوں دل پر خاک نشین کر کے تو بن لے تخت نشین ہے. مینوں دل پر خاک نشین کر کے تو بن لے تخت نشین ہے. ہاتھ سے جو مجبور نو دے بیٹھا ہے مانگ قیمت جو آمین ہے. تے میری خاک دی اوکھی نے بجاسی تو سیج تے لے تسکین ہے. گلا نہ کرساں بھاویں پیر تھلو گئی نکل اثر زمین ہے. محترم اپنی دوڑا اس کو بعد اجازت کیونکہ ٹائم دی بڑی قلت ہے. اپنی دوڑا بھائی جان کا ہندی کوئل مست چمن دے وچ دل بھردی تک مسکان ہے. ہندی کوئل مست چمن دے وچ دل بھردی تک مسکان ہے. او دے مکھ محتاب نو ویکھن لئی پریاں وچ عجب عنوان ہے. تک زلف تے ابر امیم دا سایہ جگ ہوندا اثر ایران ہے. کنی والے چھون رخسار جدا کہیں چھٹتے تیر کمان ہے. بس